اجازت ہے جی ہے جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حتی تسکنہ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد عجل فرج آل محمد یا محمد وآل محمد اسلام کا شباب ہے مجلس حسین کی کیا بات ہے تو آباد شاد رکھے اسلام اسلام کا شباب شباب ہے مجلس حسین کی تاریخ دے حوالے نال دسنا چاہنا مجلس سنن دا ثواب کراون دا ثواب پڑھن دا ثواب تاریخ نہ ہوئے میرا قتل واجب ہے چوک وچ کھڑا کر کے من گولی مار لیں میں اج دسنے کہ مجلس سنن دا ثواب کتنے پڑھو صلوات محرم دا روز آئی حسین بادشاہ
اپنے صحابیاں نوں نال رلا کے اکٹھا کر کے ایک ٹبے دی کچھ نال مجلس شروع کی تھی. میں آخیا بھائی تاریخ نہ ہوئے میرا قتل واجب. سنی شیا بھائی تو توجہ فرماونی ہے. سبحان اللہ مجلس پڑھتی جاتے نانے دا فرمان سنایا بادشاہ حسین. فرمایا میرے نانے دا فرمان ہے ضعیف تے جہاد واجب نہیں. جی ہوئے سلام. ضعیف تے بڈھڑے آدمی تے جہاد واجب نہیں. نانے دا فرمان سناون دی دیر آئی. سبحان اللہ ایک 84 سال دا بڈھڑا صحابی آئی. جی ہاں ان کمبر وانگوں دے جھکی ہوئی ابرو پلٹ کے اکھیں تے آئے ہوئے آسا دی ٹیک تے ٹردائی نا حبیب ابن مزا. بات ہے بھائی تھوڑے سنن دی کیا بات ہے بھائی تھوڑے سنن دی. جی بسم اللہ بھائی توجہ کرنی ہے لطف لینا ہے. آواز نہیں آ رہی اس کی. سپیکر بند ہے سپیکر بند ہے بھائی. جی او سپیکر ہی بند ہے. او سپیکر ہی بند ہے. چل دے پین آواز تھوڑی آ رہی ہے تو لطف لا. جی 84 سال کا بڑھڑا صحابی نا حبیب ابن مظاہر آسا دی ٹیک تے ٹردائی حبیب ابن مظاہر حسین دی زبانی. حسین بادشاہ دے نانے دا فرمان سنیا. فرمان سنن دی دیر آئی دیر نسلائی جیڑے آسا دی ٹیک تے ٹردا ودائی وہ آسا چا کے دن تے رکھ کے توڑ دیتا. کیا بات ہے بابا جی دو ٹکڑے بنائے برابر برابر دے دو ٹکڑے بنائے ایک ٹکڑا چھاتی تے رکھیا ایک کمر تے رکھیا امامہ لہایا اتے پٹیاں لائیاں چھوٹی دی ٹیپ نال کمر سدھی کیتی ایک چھوٹی پٹی بنائی ابرو ہٹا کے پیشانی تے لائی اکھی زہر کر کے بادشاہ حسین دے سامنے ٹرنا شروع کیتا جویں 18 سالاں دے پڑھی اللہ مووی والا
کئی پھیر کے کھلارے ہوئے جو ہے بھائی مجمع وکھایا کر بھائی کتنا مجمع وکھایا کر یہ بھائی کھان بولیں پی کل والی تیری مجلس پوری دنیا سے وائرل ہوئی ہے میرے بیٹے میں فون کیا ہو سکتا میں ڈٹھا جی موبائل بھائی 10 لاکھ بندے سنے بڑی زندگیاں خاصی رنگ لا سیالکوٹ تھی مینو فون آئے توجہ فرماؤ بھائی لطف لاؤ تھوڑی زندگیاں خاصی رنگ لا سلامت رہ بھائی بڑا سادات بڑا سادات دا نام تو پوری دنیا تے پہنچ گیا کیا بات ہے بھائی اللہ تواڈی زندگیاں درا فرماوے غازی رنگ لاوے کمر سدھی کیتی اکھی ظاہر کیتیاں بادشاہ حسین دے سامنے ٹرنا شروع کیتا جویں 18 سالاں دے پڑیل جوان ٹر دے ماحول بنا دے ماحول علی اکھ نام لکھ تے رکھی ودے ادب علی اکھ حسین دے قدم دے نہیں ہاتھ کھڑے کر کے علی ولی کیا بات ہے کیا بات ہے ہاں 9 لاکھ تے توجہ ہے قید علی اکھ 9 لاکھ تے ادب علی اکھ حسین دے قدم بادشاہ حسین فرمایا او حبیب تن کہے آکھے تو بڈھنے تو جوانے تو جنگ جوئے تو کربلا دے شہیدیں تے ایسا شہیدیں میرے حرم پاک وچ مدفن ہو سن میرے حرم پاک وچ مدفن حسین سبحان اللہ بھائی کربلا دا شہید حسین بادشاہ دا سنگتی صحابی کربلا دا شہید بادشاہ فرمایا میں آج تو فرمان جاری پیا کردا جڑے لوگ میری زیارت واسطے آسن پہلے تیرا سلام حبیب تیرے 2 سلام بن ویسے ایک آندیا ایک جاندیا سید قصراد و سیدہ ہی اس امیر حسین دا مطلب اے وے آ جڑے موراں لگدیاں پاسپورٹ تے اے حبیب ابن مظہر لیندے کیا بات ہے بھائی سبحان اللہ عہدے ہون گنیے سنگتی صحابی کربلا دا شہید حرم پاک وچ مدفن کتنے عہدے ہو گئے جی جڑے دور بیٹھے 4 عہدے ہو گئے اتنے عہدے ہون جنت استقبال کریں دیے جنت ہی ٹر گیا دربانہ استقبال کیتا چہرہ ڈٹھا تے چہرے تے پریشانی دا عالم وزیر مشیرہ دل توجہ ہے جی ہاں توجہ فرماونی ہے جنت دے دربان سامنے آ کدن اے دس تیرے کول بڑے او دن سنگتی وی ہیں صحابی وی ہیں کربلا دے شہید ہیں حرم پاک وچ مدفن ہیں تے وعدہ دس جنت ہی تیرا اعلی مقام ہے پریشان کیوں ہیں آدھے ایک عہدہ باقی رہ گیا عہدے بھی بڑے لیکن ایک عہدہ باقی رہ گیا کیڑا عہدہ آدھے اللہ کدی ایسا نظام چ بناویا ایک واری وقت اسے جہان تے بھیجیا وقت کے کریا آدھے جتھے مجلس ہوئے ہاں مجلس سنا ہاں
بویا مجلس سنا وت آزادار اٹھی ہاں تاریخ نہ ہوئے مڈا قتل واجب سبحان اللہ آزادار کا کیا مقام ہے آزادار اٹھی ہاں سبحان اللہ بھائی اسلام کا شباب اسلام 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 کا شباب ہے مجلس حسین کی حسین کی سنتا خدا دیا کرے گھر ہوتا وجود میں اتنا بڑا ثواب ہے مجلس حسین کی اللہ قبول کرے اللہ نیاز قبول فرماوے اچھا جی اچھا جی نیاز تو بڑی ہو گئی بھائی اللہ قبول فرماوے جی اسلام اسلام اور تاریخ کی کتاب ہے مجلس حسین کی سنتا خدا دیا کرے گر ہوتا وجود میں اتنا بڑا ثواب ہے مجلس بارہ تیرہ جون بھائی سجاد کھرل کول زندگی ہوئی تا موت مولا دیتا موت مولا دیتی تا اجے ڈیری نہیں ڈٹھی ڈیری دیکھنی یہ نہ کرم انشاءاللہ حاضری ہو سی اللہ ماوے دے ذمے جن جن ڈیوٹیاں لائیں اللہ بے اولاد نو اولاد دے وے اللہ مریض نو صحت دے وے اللہ تنگ دست نو اسی رزق دے وے اللہ بے روزگار نو روزگار عطا فرمائے اللہ بے گھر نو گھر عطا کرے اللہ بادشاہ کسے دا محتاج نہ کرے امڑی حسین دی جڑے ٹر آئے
سانو کسی کا محتاج نہ کرے، یہ آوے سجاد نو وڈا ذاکر بناوے اللہ، اللہ بادشاہ محمد وال محمد صدقہ اویس سجاد ہو گیا، اللہ بادشاہ علی عباس تہیم تھم علی عباس تھند دے بیٹے نو اللہ امتحان کامیابی عطا، سید زادہ بیمار ہے، بابا سبتین شاہ بیمار ہے، صدقہ اس بیمار دی بیماری دا جس دی بیماری دا آج تک کہیں پتہ ہی نہیں لگا، بیماری لگی کدن تے ختم کدن، اس بیمار دی بیماری دا واسطے رحمان اللہ تمام مریضوں صحت کام لگ، مبشر حسین بیمار ہے صدقہ بیمار کربلا دا صحت کام لتا فرما، یہ ڈیوٹیاں تے جڑے بچے کھلوتے نے ناندیاں زندیاں ہوئے، اللہ اس انجمن نو آباد شاد، اللہ بادشاہ جنہ جنہ حصہ لے انہاں دا حصہ قبول فرما، تے اس گھرانے تے ہک لائیے تے لکھ مل دے، سارے مہربانی کیتی کرو گھروں آئے کرو تجے بم ہر کے آئے کرو، انہاں نو امداد کیتی کرو جو اللہ انہاں نو وسیع رزق دے، ہاں جی دا دنیا تے ستر آخر وچ اس تو وڈا کیڑا وپار، حسین بادشاہ آئی اللہ نال کیڑا وپار کیتے، سبحان اللہ 72 کولا سارے دے چھوڑے اللہ دی مرضیاں لے لے، ضمیر حسین بیمار ہے صدقہ بیمار ہے کربلا، اللہ سے کرو امداد بھائی کرو امداد، ایک دے بدلے لاکھ ملے، یہ سودا کوئی گھاٹے والا، ہاں ساڈا گھر ہے سرگود، گل سنیا ہے بھائی ساڈا گھر ہے سرگود، رہن دے اساں سرگود، علامہ محمد حسین ڈھکو صاحب تو کسے پوچھے بھائی آزادار بڑا خرچہ کر چھڑے نے، آزاداری حسین جو ہے یہ گل تو غور نال ضرور سننی ہے، ضرور سنیا ہے بھائی، اے جڑے آزادار ہیں مجلساں تے بڑا خرچہ تے لنگر تے ذاکرن نیازاں تے ایڈے خرچ کر دیں، علامہ محمد حسین ڈھکو صاحب فرمایا بھائی گھاٹے والی شہ جی گل کوئی بھی کرے اس چاہیے، یہ گھاٹے والی شہ نہیں، اس واسطے نوجوان بیمار ایکسیڈنٹ تھے منور عباس، اللہ اس نو امان دے، اللہ ان صحت دے، بندے یار تھوڑے پھر دے ہو مجمع ڈھیرے، کنج کیتا کرو، میں خان سر پڑھنا خان سر، خان سر والے مومن دا رویہ کیویں اور نیاز آدھے ہونا، وہ ہونا پیچھے بیٹھے نہ ہیں جڑے جے بچوں لبنے نہ انہیں کٹنے انتظار نہیں کرنی بھیا، وہ آسی تو دے سا وہ ان لپیٹ کے اے پیسے نا این لپیٹ کے وہ ان بکا دے سن مجمے، وہ چیسی وہ اگاں بکا دے سی، وہ چیسی وہ اگاں بکا دے سی، وہ چیسی وہ اگاں بکا دے سی، وہ ان اگاں تو اگاں ٹردے آن سن ٹردے آن سن جیڑے پلے لین آلے اگو چاہتے لے، وہ انج کریں گے اے خان سا آنکھوں تو میں آج انہوں نے کہ سن وہ مووی کے سارے دکھائے
بہت جو بیٹھے ہو سارے جے بچا تمہارے تنگا وگائی آئے تو جیڑی نیاز امام حسین دی تو سن دیونی ہے امام حسین اس دے مہر لاونی ہے تاونی ہے ہر کہیں دی اس مشن وچ نیاز لگدی ہے منظوری علی لگدی ہے میں پیاری علی دا دل وچ شام شام رکھا میں پیاری علی دا دل وچ شام شام رکھا میں پیاری علی دا دل وچ شام شام رکھا میں پیاری علی دا دل وچ شام شام رکھا میں پیاری شکلاں یاد ہیں میں محرم پڑھائی با غلام بادشاہ کول تے جڑے بابے میں اگے بہ کے سن دے ہیں او اجے ہی من شکلاں یاد ہیں او سن دے ہیں نہ رل کے من یاد ہیں بڑا عرصہ گزر گیا ہے بڑا عرصہ عرصے دے بعد میں چہرے ویدا پیا انہاں چہرے دی زیارت ہو گئی ہے بندے بندے شیخ پورے تو آ کے سن دے ودن کیا ہاں دن گیا غازی رنگلاوے مولا سفر بے خطر کرے اللہ اے ویڑیا باد رکھے تے ہمیشہ سن دے رہو شالا ایو ذکر نصیب ہوے سبحان اللہ چھویں امام فرمائے بھائی جڑا مومن مجلس سنن ویندے نا انو پتہ لگ ونجے بھائی اس سنن دا کتنا اجر ہے او جا چھوڑ کے زندگی ساری ونجے ہی نہیں چھویں امام سبحان اللہ بابا جی لطف رہنے ہمالیاں حلالیاں دے ہاں ٹھہر جاویں علی بادشاہ نو من علی بادشاہ نو سوچنا من دامی علی علی ہے تو نام نے دامی علی علی اس وقت علی ہے جو علی نو بناون والا بھی علی سنی سنی رہو شیعہ شیعہ رہو چودہ دوارا بیت اللہ دا حاجیاں حسین بادشاہ دا مدا خانہ تواڈا مہمان ہاتھ بان کی اپیل کر کے مشورہ دے کے اکساں پیو چھوڑنا پوی چھوڑ دے میں علی نہ چھوڑ
کھڑے ہاتھ کھڑے ہاتھ کھڑے ہاتھ کھڑے سبحان اللہ سنیے سنی رہا شیعہ شیعہ رہا بابا جی کوئی ناز کرے میں وڈا سنی ہاں ناز کر دے نہ بندے میں وڈا سنی ہاں اللہ دی قسم چاہ کے پیادہ ناز فضولے کوئی آکھے میں وڈا سنی ہاں میں کائنات جدید بھمائیے مینو علی تو وڈا سنی نظر نبی دیا من لین نال سنی ہوئی دے جی علی منی ہیں کوئی مان سکتے کوئی ناز کرے میں وڈا شیعہ تو دا ناز ہی فضولے قسم چاہ کے پیادہ من پاک محمد مصطفیٰ تو وڈا شیعہ نظر نہیں علی دیا من نال شیعہ ہو ونجیندے تے جے میں دوواں اینا پھراواں اک بہن نوں منیا کوئی من سکدے کیا بات ہے او مسلمان تڑے عقل تو حیرانا تو منن تے آویں ماں دے اکھ لگ کے پیو من لینے نہ منے نبی دے اکھ لگ کے علی اچھا یہ بہت بڑا لفظ ہے غازی رنگ لاوے کیا بات ہے تہاڈے سنن دی او مسلمان دماغ دے دریچے کھول میری گل سن جیڑی ماں تینو کن چ دسیں دی رہی ہے او گل تین یاد ہے جن سوال اللہ جانے تینو اس وقت نسیان دی مرض ہو گئی بولو علی بادشاہ من علی بادشاہ سوچنا اوہ پیرے ساڈا جیڑھا کعبے دا کعبہ اوہ پیرے ساڈا جیڑھا کعبے دا کعبہ ساڈے دلاں وچ راندا حسنین دا بابا ساڈے دلاں وچ راندا حسنین دا بابا ایندا پیار وسا کے نبی جھک دے مر خیال محمد استاد الزاکرین بابا ناصر حسین بادشاہ
وہ فرمائیں دن قسم ہی چاہتے ہیں ممبر سے ہاتھ رکھ کے نا وہ قسم ہی چاہتے ہیں کہتے ہیں میں سید ناصر حسین شاہ مورے خیال محمد میں قسم چاہ کے پیادا ہوں کوئی نبی ادوں تھی درجہ نبوت تے فیض نہیں ہویا جب تک جناب علی علیہ السلام دی ولادت خیر نہیں ہو کوئی ولی ادوں تھی ولی نہیں بنیا جب تک جناب علی علیہ السلام دے ہتھاں دی مہر نہیں لگی کروڑ لالی سن والے دربار تے ون توجہ ہے دربار والی خبر جاگ دیا بابا سخی راجن اتوں پوچھ کروڑی بادشاہ تو پوچھ اتوں سفر کریں دو ملتان جا سبحان شاہ شمس تبریز تو پوچھتے ہیں جو بوٹی بھنی آئی اتوں پوچھ دا پوچھاں دا پوچھ شریف ٹر جا سرخ پوچھ کو پوچھ کرایہ مک ونجے میں فون کر لوے میں اسی پیسہ بھیج دے سان سندھ ٹر جا میں لال شہباز کلندر دی چوک کھٹ دے متھا رکھ کے پوچھے کلندری کتھوں ملی ہے علی دے در تو ملی ہے آواز اسی دماغ دے دریچے کھول کے سنو ہوش نو ہتھ مار خبردار اچھا نہ بول تو پیدا علی دے در تو ملی علی دے در ایڈا مصروف ہے نبیاں دی لین لگی ہوئی ہے میں تک گلی چلوڑ دا بدا رہی ہوں فضائل وہ کرن لگا جڑا اس تو بڑا فضائل کوئی نہیں پتہ نہیں تو سن کتنا سونا سننا یہ فضائل ادھا میں کرنا ہے سجاد بھائی ادھا تو سن کرنا توجہ کروا جی لطف لینا ہے سارے بول کے دسو کتنے نبی دنیا تے آئے ایک لاکھ چوبی ہزار سارے اندر سردار کون پاک محمد مصطفیٰ اے ہو گئے نبیوں دے سردار نوجوانو توجہ کرنے جڑے ہاتھ بدھی بیٹھے ہو ساتھی دے ہاتھ چ ہاتھ پا لے تو انج بات لین تو ساتھی دے ہاتھ چ ہاتھ پا لے میں دیکھ سا کیڑا بندہ نہیں بولیندا جڑا بندہ میرے اس لفظ تے نہ بولیا ہو سکدے میں ممبر چھوڑ کے اتھائی آواں موڈیاں چ ہاتھ پاواں ہاتھ کیچی بنا کے پاواں جھنجھوڑ کے آکھاں اسما افہم کیا آکھنا پے ونجے بس پی ڈو گو بھائی جگر سنبھال بابائی ہاتھ قابو کر لے ساتھی دے ہاتھ چ ہاتھ پا لے کیویں نہ بولیں ہاتھ کھڑے ہو جاسین سارے نبیاں دا سردار کون ہے پاک محمد مصطفیٰ اے ہو گیا نبیاں دا سردار سارے بول کے دسو ہن ملائکہ دا سردار کون ہے جناب جبریل بس فضائل موکیا اللہ دی قسم چاہ کے پیاداں دو سردار ایک نبیاں دا سردار ایک ملائکہ دا سردار چودہ دا زواراں ممبر تے کھلوتاں قسم چاہ کے پیاداں اللہ تواڈیاں زندگیاں دراز فرماوے ایک نبیاں دا سردار ایک ملائکہ دا سردار انہاں دوواں سرداراں نوں میں اکھی نال ڈٹھے علی دے بال کھڈاندے بولو ایک مور تے چا کے
نہیں کھڈیں دے کیا بات ہے اس وقت پیادا علی اللہ دا انعام ہے جیندے ملک غلام ہے علی اللہ دا انعام ہے جیندے ملک غلام ہے جیندا اللہ والا نام ہے او اللہ دا پیام ہے جیندا اللہ والا نام ہے او اللہ دا پیام ہے علی علی میں پکارا دشمن ہون پہ ہزارا علی علی میں پکارا دشمن ہون پہ ہزارا میں نو رب دیا رکھا میں پیارے علی دا دل وچ سام سام رکھا وطن تم کوئی سردار ٹرے بسم اللہ جڑے رومن آئے ہو دن رومن آئے یہ رومن دے دیواراں بادشاہ حسین فرمائیں میری تیاری تے نہ ہونا رہندا میری ضرباں تے نہ رہندا میں تو جنازے نال لے کے تو میری او بہن باہر پیاندیاں آن جاندا اپنے حجرے تو جنازہ ہی باہر نہ آیا بسم اللہ بھائی جد وطن تم کوئی سردار ٹرے آ کر دیے ریت سلام اوندے ٹران تے بہو افسوس کریں دینو شاعر دے لوگ کئی نہیں آنکھیاں دھیاں نالے آج رات دا سنا لواں شالا سن لواں شالا برداشت کر لو تیاری ہر کوئی سن دا راندے تیاری ہر کوئی پڑھ دا راندے تساں بہت سونا سننے ہو آج میں سناونی ہے ایک جملہ پتہ نہیں تساں کتنا سونا سننا کیویں برداشت کرنا بیڑی نالا کٹریاں بیڑی نے مخاطب ہو کدن بھیڑی اللہ جانے بات ایجا کٹھیاں وال نہیں جرنا ہائے میں سکتے قربان ونیا زندگی دا آخری
ودا کر لیے بابا جی سن لے ودا کر لیے ماں دی قبر تے ونیے اللہ جانے وقت جیندا کٹھیاں ول نہیں جانا میں قربان ہوں دیاں دے پردے ہوں میری نار لا کے حسین بادشاہ جنت البقیہ چاہے ہم نہ چھواں امام فرماندے چھواں امام فرماندے بھائی اے جڑے ودے نہ ودے اے میرے حسین بادشاہ دے ودے بھینی دے ودے اے ودے بہو اوکھے ودے امام فرمائے پانچ ودے اوکھے انہاں پانچ ودیاں تے انہاں پانچ ودیاں تے نہ خطرہ آئی کوئی پردہ دار کڑائی مر نہ ہو ایڈے اوکھے ایڈے اوکھے ودے ہائے میں صدقے ودے کریں دے آدھ رات دا ٹائم ہے بھیڑی نال آ کے جنت البقیع چائے آ کے کھڑ گئے بھیڑی آئیں ماں دی قبر تے میری وڈی سہن سراندیوں آئیے پواندیوں نہیں آئی سجے پاسے باندھی باندھی بہ گئی ہے ہلے ہلے وا ڈیکا دی اماں وصیت نہ یا کیتی گرا دا ساتھ نہ چھڑے امل تیرا پتر وطن پیا چھڑیں دے نال وطن چھڑی دی پئی دو بچڑے بھی نال لئی رہنی سجے پاسے کھبے پاسے میری سین چھوٹی بابا جی قبر تے ہاتھ رکھے ہلے ہلے وا دے گادی اما وصیت نہ یکی دی میرا دا ساتھ نہ چھڑائے اما کڑی وڈی دی وعدہ کیتی بیٹھی او تلو بچڑے دے سی میں دے میں تنی بے اولاد کیا میری سین آ مکان گھر میں قربان ہو گیا اے میری چھوٹی سین میں کی تے وڈی دھی دو بچڑے لے سی بی بی آج میں تیری بے اولاد دھیاں میری نری اولاد کوئی نہیں میں چادر پھڑ دیا اے بہن کی تے اے بہن کی تے میری چھوٹی سین سن سے بھائی میں قربان ہوں ایک اور بی بی آئی ہے جڑی سراندیو نہیں آئی پواندی والے پاسوں آئی ہاتھ نہیں لایا منہ آگر کرے بی بی آدھی تڑیاں دو دھیاں گوا بنا کے پیا دیا میں سراندیو نہ آئی میں پواندی آئی بی بی آدھی دو دھیاں گوا بنا کے پیا دیا میں ہاتھ نہ لایا شام دہی گا
حوصلہ حوصلہ بھائی حوصلہ حوصلے نال بھائی حوصلے جی اب ہاتھ نہ بن میں نوکر آ رہا جی ہاتھ نہ بن میں نوکر بیبیا جی میں تلی کنی دیا وڈی وڈی دھی وعدہ کیتی بیٹھی ہے دو بچڑے لے سی لیکن کربلا تیری چھوٹی دھی وعدہ کیتی بیٹھی ہے او چادر لے سی لیکن شام غریبا بی بی اجے مدنے میں تیری کنی دیا
حوصلہ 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 بسم اللہ میں تو چار دہاڑے تیاری پڑھنی پوے ہو رہی میں پڑھتا رہا میں نہ کروں گا دیاں دے پردیاں نہیں تم بہت سونا رون دس دیے اللہ قبول فرماوے دیاں دے پردیاں نہیں جی ایو وین ایو میں تا تیرے نال کراں بی بی آدی اٹھی ڈیک تن سہی خاتون دا چن تیرے تھی گیا پتر جوان